السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا یا ایھا النبی، اے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، یقیناً اساں نے توانو گواہی دینے والا اور خوشخبری سنان والا اور اللہ دے عذاباں کولوں ڈران والا بنا کے بھیجیا، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا، اور اللہ دے حکم نال اللہ دی طرف دعوت دین والا، وسراجا منیرا، اور چمکدا ہویا روشن سورج بنا کے بھیجیا، وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا، اور خوشخبری سنا دیو اونا خوش نصیبانو جو تواڈے تے ایمان لے آئے، وبشر الذین وبشر المؤمنین، اور بشارت دے دیو خوشخبری دے دیو اونا خوش نصیب مومنانو بأن لهم من اللہ فضلا کبیرا، بے شک اونا واسطے اللہ دی طرف بہت بڑا فضل ہے، ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، ربی اعوذ بک من ہمزات الشیاطین، ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین، خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 22ویں پارے تو تلاوت کیتی ہے۔ سورت دا نام سورت الاحزاب، پارے دے تیسرے رکوع چوں اور سورت دے 6ویں رکوع چوں اللہ رب العالمین دی بابرکت کتاب تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے
اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام دی ذات بابرکات تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ اللہ رب العالمین نے بہت بڑا احسان فرمایا کہ سانو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنا دیتا ہے۔ او پیغمبر دی ذات کہ جنہاں نو رب العالمین نے اپنا آخری پیغمبر بنا کے بھیجا ہے، تے نال ہی اعلان فرمایا میرے پیارے حبیب علیہ السلام تواڈی ذات دی اتے اللہ دا بہت بڑا فضل ہے کہ رب دی ذات نے تواڈے اتے اپنیاں بڑیاں مہربانیاں فرما دتیاں نے، اور اے دے نال نال اے بھی دس دیتا کہ جڑے تواڈے تے ایمان لے آن والے نے انہاں تے بھی اللہ دا بہت بڑا فضل ہے۔ فضل دا معنی مزید چیز ہوندی ہے زیادہ کسے نو عطا کر دینا۔ مثلا کسے انسان دی مزدوری 1000 بنتی ہے انہوں 2000 دے دینا، کسے انسان دا حق 100 روپیہ بنتا ہے انہوں اس تو زیادہ اپنی خوشی نال 200 عطا کر دینا، اے فضل ہے۔ اللہ رب العالمین نے نبوت پہلے نبیوں نو بھی عطا فرمائی ہے، رسول پہلے بھی رب العالمین نے بھیجے نے، لیکن رب العالمین دی ذات نے فرمایا میرے پیارے حبیب علیہ السلام جیڑا انعام تے فضل تے مرتبہ تے مقام میں تانوں عطا فرمایا کسے ہور دے حصے دے اندر نہیں آیا۔ جیڑیاں میریاں مہربانیاں تواڈے اتے نازل ہوئیاں نے او کسے ہور دے اتے نہیں، اور امتاں تواڈی امت تو پہلے بھی بڑیاں آئیاں نے، لیکن جیڑا فضل تے کرم میں تواڈی امت دے اتے کیتا ہے او پہلی امتاں دے اندر نہیں سی۔ اور دیاں مثالاں قرآن کریم دے اندر بھی حدیث دے اندر بھی موجود نے کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تو پہلے نبیاں دیاں بھی مسجداں رہیاں نے، اللہ دی ذات نے آخری پیغمبر علیہ السلام نال تے آپ دی امت نال بڑا ہی پیار کیتا، بے حد اپنے احسان کر دیتے۔ انہاں دے وچوں اے بھی چیز ہے کہ آپ رب دے آخری نبی نے، آپ تو بعد کوئی نبی نہیں آئے گا، آپ تے ساریاں شریعتاں رب نے منسوخ کر دتیاں نے، اور اللہ دی ذات نے جڑا آپ تے فضل فرمایا ہے کہ رب العالمین دی ذات نے اپنا پہلا فضل اے فرمایا کہ خاتم النبیین بنا دیتا ہے، تے دوجا رب نے فضل اے فرمایا کہ اپنا کلام پاک قرآن کریم علیہ السلام عطا فرمایا، اور جیڑا رب دا ایک کلام جیڑا ہے انہیں آپ دی حیاتی دے اندر بھی نافذ رہا ہے، آپ دنیا تو چلے گئے نے تے تاں موجود ہے، اور جنت دے اندر جدو اہل ایمان نے جانا تے اس ویلے بھی اے رب دا قرآن جڑا اللہ نے عطا کیتا ہے اوتھے بھی نال ہی ہوئے گا۔ پہلیاں کتاباں گئیاں، اج دنیا تو انہاں دا اصل وجود ختم ہو گیا۔ رب العالمین دی ذات نے کیسے اعلان فرمائے، اللہ رب العالمین نے اپنے فضل دا اظہار فرمایا کہ رب العالمین نے اعلان فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑا میں تواڈے اتے فضل فرمایا
انہاں چو ایک فضل وے کہ میں ایک کلام پاک جڑا تواڈے تے نازل کیتا ہے اینو میں محفوظ رکھنا ہے، اے دی میں آپ حفاظت کرنی ہے۔ اللہ دنیا دی اتے تورات بھی آئی، اللہ جی دنیا دے اتے انجیل بھی آئی، دنیا دے اتے زبور بھی آئی۔ قرآن تو پہلے اس کائنات دے اندر 103 کتاباں اللہ تیریاں آئیاں تے رب العالمین فرماندے نے انہاں دی حفاظت دا ذمہ میں نہیں لیا، بلکہ فرمایا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، میں رب رحمان نے اس کتاب نو محفوظ کیتا ہے، اے دی حفاظت بھی میرے ذمے میں۔ کی مطلب اے میرے سونے پیغمبر علیہ السلام، تواڈی ذات دی بھی میں ہی حفاظت کرنی ہے، تواڈے اتے جڑی کتاب نازل ہوئی اے دی بھی میں حفاظت آپ ہی کرنی ہے۔ اے سونیا جیڑی تیری سنت ہوئے گی، تیری زبان چو نکلے مبارک الفاظ، انہاں دی بھی میں رب رحمان آپ ہی حفاظت کراں گا۔ اللہ دی ذات نے اج قرآن نو بھی محفوظ رکھے ہے تے پاک پیغمبر علیہ السلام دی پاکیزہ زبان چو نکلے کلمات طیبات حدیث دی شکل دے اندر اج او بھی رب نے محفوظ رکھے نے۔ جیڑی جیڑی بات جس موقع تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمائی ہے، اج ہر بات حدیث دیا کتاباں دے اندر محفوظ مل جائے گی۔ اے بھی رب دا فضل ہویا ہے تے رب نے کہ بھی فضل فرمایا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے تو پہلے نبیاں دے اتے اللہ دی ذات نے مال غنیمت نو جائز نہیں سی رکھیا۔ جنگ ہوندی کافراں دا مال مسلماناں دے قبضے دے اندر ہوندا، اللہ دا حکم سی اینو ایک جگہ تے ڈھیر لگا کے اگ آسمانہ تو اگ آئے گی انہوں ساڑ کے چلی جائے گی، لیکن آقا فرماتے نے میرے رب نے میرے تے فضل کیتا ہے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، مال غنیمت جڑا جنگ دے اندر کافراں دا مال مسلماناں دے قبضے چاہے گا، رب نے ساڈے واسطے حلال قرار دے دیتا ہے کہ مسلمانوں آپس دے اندر تقسیم کر لو۔ رب العالمین دا اے بھی فضل ہویا، پاک پیغمبر علیہ السلام نے مسجد تعمیر فرمائی، آقا فرماتے نے میرے صحابہ نبیاں دے وچوں اے جڑی مسجد ہے جویں میں آخری رب دا نبی ہاں تے نبیاں دے وچوں جدی مسجد آخری ہے او میں ہاں، میرے تو بعد دنیا دے اوتے کسے نے مسجد دی تعمیر کسے نبی نے نہیں کرنی۔ پاک پیغمبر علیہ السلام دی مسجد دا رب العالمین نے کنا مقام فرما دیتا۔ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے رب دا اینا احسان ہویا، اپنی مسجد کے اندر تشریف فرمانے تے آسمان تو وحی دا نزول ہو جاندا ہے۔ رب العالمین دا کنا فضل آیا، اللہ فرماتے نے میرے جبریل میرے فضل دا اعلان کروا دیو، میرے پاک پیغمبر علیہ السلام تے میری اس نعمت دا اظہار کروا دیو۔ جبریل خوشخبری سنا رہے نے، آقا فرماتے نے قادی خوشخبری ہے تے جبریل آتے نے آقا آج اعلان کر دیو ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، سونیا جتے تیرے قدم لگے جس مسجد کے اندر تیرا مصلی، جس مسجد کے اندر تیرا منبر پیا ہویا ہے، رب العالمین نے سونے حبیب جی تواڈے منبر تو لے کے تے تواڈے حجرے دی جگہ نو جنت دا باغ بنا دیتا ہے، اے جنت دا باغیچہ بنا دیتا ہے کہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ رب العالمین نے اعلان فرمایا میرے سونے حبیب اعلان کر دیو میرے منبر تو لے کے میرے حجرے تک دی جڑی جگہ رب نے جنت دے باغاں چو باغ بنا دیتا ہے،
تے رب دا فضل ہور کی ہویا ہے تے آقا فرماندے نے وَمِنبَرِي عَلَىٰ حَوْضِي میرے صحابہ جڑا ممبر جس مقام دی اتے اج رکھیا گیا ہے انج سمجھو ممبری علیٰ حوضی قیامت دے دل جس حوض کوثر تو میں اپنے صحابہ نو اپنے مومن ساتھیاں نو اپنی امت دے لوگاں نو جس حوض دے وچوں میں جام پر کے پلانے نے اللہ دی ذات نے میرا ممبر او دے کنارے تے رکھ دیتا ہے جنت دا باغ میرے نبی دی مسجد دا ٹکڑا حوض کوثر میرے نبی دی مسجد دے اندر تے جنت دے کنارے دے اوتے حوض کوثر دے کنارے دے اوتے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وا ممبری علی حوضی اللہ نے آج میرے ممبر نو میرے حوض کوثر دے کنارے تے رکھ دیتا ہے اے شاناتی عظمتہ نے سونے حبیب علیہ السلام دیا اور مسلمانوں ساری زندگی اگر رب دے سامنے سجدے دے اندر پہ کے زندگی گزار دئیے کہ رب دے اس احسان دا بدلہ نہیں دے سکتے کہ رب نے اپنے آخری نبی دا سانو امتی بنا دیتا ہے اللہ دا کیسا فضل ہویا ہے رب العالمین نے فضل بھی کر دیتا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مسجد دے اندر جیڑا بھی نماز جا کے پڑھے گا جنت دے باغیچے دے اندر جیڑا بھی نماز پڑھے گا اللہ دی ذات نے اور اپنا فضل فرما دیتا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اعلان فرماندے نے کہ پاک پیغمبر علیہ السلام دی سنت سی کہ سونا نبی ہفتے دے اندر ایک دو دفعہ کدے سواری تے سوار ہو کے کدے پیدل مسجد نبی چون چل دے اور اسلام دی اس پہلی مسجد دے اندر جدا نام مسجد قباء پاک پیغمبر علیہ السلام جدو ہجرت کر کے مکہ و مدینے دی طرف آ رہے نے قباء بستی دے اندر 14 دن قیام فرمایا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مسجد قباء دی تعمیر کیتی ہے رب نو اے دی تعمیر اینی پسند آئی ہے سونے نبی دا خلوص اینا پسند آیا ہے اللہ دی ذات نے اینا انعام فرما دیتا میرے سونے حبیب علیہ السلام جیڑا تواڈا امتی تواڈے ہتھاں دی اس بنائی مسجد دے اندر 2 رکعت نماز پڑھے گا میں انہوں عمرے دا ثواب عطا فرما دیاں گا اللہ نے اوتے عمرے دا ثواب رکھ دیتا ہے مسجد نبی نو جنت دا باغ بنا دیتا ہے جنت دا باغیچہ بنا دیتا ہے اور اوتے ہی حوض کوثر دا تذکرہ آ گیا اللہ نے انعام فرما دیتے تے فرمایا قیامت دے دن ہر نبی دا حوض ہوئے گا ہر نبی اپنے حوض دے اوتے کھڑا ہوئے گا اپنی امت نو پانی پہلاندا ہوئے گا لیکن جیڑا حوض سونے نبی نو رب دی ذات نے عطا فرمایا ایویں دا عظمتاں والا حوض اور اینا راش سور تے ہوئے گا پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کسے اور حوض دے اوتے اینا رش بھی نہیں ہوئے گا اور اینی عظمتاں والا رب نے جڑا مینوں حوض دیتا ہے اے کسے اور دے حصے دے اندر بھی نہیں آئے گا اللہ نے اپنا فضل فرمایا تے پھر فضل کیسے کیسے نے رب العالمین دی ذات نے اعلان فرمایا اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ایک دن اس بات نو یاد کر رہے نے اللہ جی میرے بابا ابراہیم علیہ السلام نے تیرے کولو مکے واسطے دعا فرمائی اللہ تسا مکے نو حرم قرار دے دیتا اللہ مکے نو تسا حرمت والا شہر بنا دیتا انہوں برکتاں والا شہر بنا دیتا کہ آقا فرماتے نے اللہ جی آ میرا مدینہ شہر
پاک پیغمبر علیہ السلام نے بھی رب کولو ہاتھ منگن واسطے ہاتھ چک لیا، دعا شروع کر دیتی ہے۔ آقا فرماتے نے اللہ میرے مدینے نو بھی حرمت والا بنا دے۔ اللہ دی ذات نے فرمایا سونیا دو پہاڑیاں دے درمیان والی جگہ نو میں مدینے دا حرم بنا دیتا ہے۔ اگلی دعائیں فرمائی اللہم اللہ میں تیرے کولو دعا کر رہا، میرے ابا جی ابراہیم علیہ السلام نے مکے واسطے دعا کی تھی، اللہ جنیاں برکتاں مکے دے اندر نازل کیتیاں نہیں اودوں دنیا میرے مدینے چ نازل فرما دے۔ اللہ نے مدینے دے اندر مکے نالوں بھی ڈبل برکتاں دا نزول فرما دیتا، اور پھر کیسیاں برکتاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدو مکہ فتح کیتا ہے نا، انصار مدینہ ویخ رہے نے اج مکہ فتح ہو گیا ہے، چہرے مرجا گئے، حالانکہ خوشی دا ٹائم سی، چہرے مرجا گئے۔ میرے آقا سمجھ گیا کہ انصار مدینہ چپ ہو گئے نے، اج کی وجہ ہے، سارے نو سد لیا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انصار مدینہ تساں میرے نال بڑا ہی چنگا سلوک کیتا، تساں میرے صحابہ نال بڑا ہی اچھا سلوک کیتا، تساں مہاجرین دا بوجھ اٹھایا، کیوں پریشان جے؟ عرض کردے نے آقا اج جتے مکہ فتح ہون دی خوشی ہے اوتھے ساڈے دلاں نو ایک غم بھی کھائی جا رہا ہے۔ آقا فرماتے نے کادا غم آ گیا؟ آقا اج مکہ فتح ہو گیا، سانو خطرہ ہے کہ تسی سانو کلیاں واپس مدینے بھیج نہ دیو، تسی مکے دے اندر ہی رہنا شروع کر دیو، اسی کیویں واپس مدینے دے اندر تنہا جاواں گے؟ تے رب دی ذات نے ویکھ لو نا جویں ایتھے فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا۔ سونیا جڑے جڑے تواڈے تے ایمان لائے نے انہاں تے اللہ دا بہت بڑا فضل ہے، رب العالمین دی طرف وحی دا نزول ہو گیا۔ اللہ فرماتے نے میرے سونے حبیب علیہ السلام انہاں نو اج خوشخبریاں سنا دیو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انصار مدینہ میری زندگی بھی تواڈے نال تے میرا دنیا تو جانا بھی تواڈے نال، قیامت نو جدو کل رب دی عدالت اٹھاں گا ادو بھی تسی میرے نال ہو گئے۔ اللہ کسے دی نیکی نو ضائع نہیں فرماندے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے رب العالمین نے کنے فضل فرمائے، ایک اور فضل دیکھ لو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو مکے دے اندر نے مدینے دے اندر آئے نے اس ویلے بیت اللہ قبلہ نہیں سی، قبلہ بیت المقدس سی۔ نبی علیہ السلام مدینے آ کے بھی 16-17 مہینے آپ نے بیت المقدس وال منہ کر کے نماز پڑھی ہے۔ تے نبی علیہ السلام آسمان وال ویکھیا کر دے اللہ تیرا حکم کدو آئے گا، میرا قبلہ بیت اللہ کدو بنے گا؟ اللہ بیت المقدس دی بجائے میرا قبلہ اے بیت اللہ نو بنا دے۔ تے رب العالمین نے اوہی نقشہ کھچ دیتا، ایسی ادا پسند آئی۔ رب العالمین نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ اللہ فرماتے نے سونیا جدو تسی اسمان وال چہرہ اٹھاندے ہو مینوں رب نو بڑا ہی تہاڈا چہرہ پیارا لگدا ہے۔ اللہ فرماتے نے فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، تسی انتظار کرو میں جلدی جلدی تانوں تہاڈا پسندیدہ قبلہ عطا کر دینا۔ پاک پیغمبر علیہ السلام مدینے دے اندر ایک کم واسطے جتھے مسجد قبلہ تین آپ ایتھے گئے، زور دا ٹائم ہے، نماز دا وقت ہو گیا،
مدینے دے اندر آپ ڈیوٹی لگا کے گئے نے حضرت بلال رضی اللہ عنہ کہ تسی ابو بکر صدیق رضی اللہ عنہ کو نماز پڑھا لیا جائے. تے میرے آقا زور دی نماز دا وقت ہے، کھڑے ہو گئے نے مصلے تے، 2 رکعتاں پڑھ لئیاں نے بیت المقدس والا، تے پھر جدو تیسری رکعت واسطے اٹھے نے تے رب العالمین نے فرمایا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ، سونیا میں نماز دے اندر ہی تیرا قبلہ بدل دیتا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی آرزو رب نے کیویں اپنے فضل نال قبول فرما لئی. پاک پیغمبر علیہ السلام دا قبلہ 2 رکعتاں بیت المقدس وال پڑھائیاں نے تے دوسریاں 2 رکعتاں فرمایا سونیا ان بیت اللہ وال منہ کر کے ادا کر لو. نماز دے اندر ہی مسجد بیت المقدس مدینے دے اندر جدو کھڑے ہوئیے اس ویلے شمال دی طرف ہے تے بیت اللہ جنوب دی طرف ہے. اللہ دے پیارے نبی علیہ السلام انج سمجھو اس دیوار نال کھڑے نے ادھر نو تے جدو قبلہ بدلیا آپ چل کے جتے صحابہ دی آخری صفحہ سن ادھر آ گئے تے صحابہ گھم کے سونے نبی دے پیچھے کھڑے ہو گئے. اللہ فرماتے نے سونیا میں تینوں اے بھی دسنا سی کہ تیرے فرما بردار جڑے صحابہ نے میں کنے پیارے رکھے نے، جویں تانوں دیکھتے نے اوویں کرنا شروع کر دیندے نے، تواڈے کولوں پوچھدے نہیں کہ انج کریے کہ نہ کریے، جویں تسی کردے ہو تانوں ویکھ کے اوویں ہی کرنا شروع کر دیندے نے. قبلہ بدل گیا. اللہ دے پیارے نبی علیہ السلام تے کنے رب نے اور جڑا قبلہ پہ رب نے عطا فرمایا کیسی عظمت والا ہے. اللہ فرماتے نے اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی ویکھ لو نا میں کائنات دے اندر تواڈے ورگا کوئی پیدا نہیں فرمایا. جیڑی کتاب تانوں دتی ہے اے دے ورگی کتاب بھی کوئی نہیں تے جیڑی سنت میں تانوں عطا فرمائی ہے اے دے ورگی سنت بھی کوئی نہیں. جیڑی مسجد مدینے دے اندر تانوں عطا فرمائی ہے اے دے ورگی مسجد بھی کوئی نہیں. تے سونیا جڑا قبلہ تانوں عطا فرمایا ہے اے دے ورگا اینی عظمتاں والا دنیا تے قبلہ بھی کوئی نہیں، گھر بھی کوئی نہیں. تے رب العالمین نے اے بھی دس دیتا ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام جیڑی امت اساں تانوں عطا فرمائی ہے دنیا تے اے دے ورگی امت بھی کوئی نہیں. صحابہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمایا کرتے سن کہ لوگوں نبی دے صحابہ وال ویکھیا کرو، نبی دے پیاریاں وال ویکھیا کرو. کیوں؟ اے جڑے نبی دے صحابہ نے پیارے پیغمبر علیہ السلام نے آپ نہیں چنے، رب نے آکھیا سونیا میں تیرے ساتھی آپ پسند فرمائے نے. ایسا رب العالمین دا فضل ہے کیسی رب نے ایک نعمت فرما دی تھی. ایک فضل رب نے ہور عطا فرمایا. وہ کیڑا سی؟ اج تسی ویکھدے ہو دنیا دی اتے کوئی عیسائی کوئی یہودی اپنے عبادت خانے تو باہر کو عبادت کردہ نظر نہیں آئے گا. لیکن اللہ دی ذات نے ساڈے تے احسان فرمایا. میرے سونے حبیب علیہ السلام میں تواڈے تے اے بھی فضل کرنا تواڈے امتی تے جتھے بھی نماز دا ٹائم ہو جائے اوتھے ہی نماز پڑھ لوے. میں ساری زمین ہی تیری امت واسطے مسجد بنا دیتی ہے. اللہ مسجد بن گئی تے نماز دا ٹائم ہو جائے تے پانی نہ ملے تے پھر تے رب العالمین نے بھی رحمت فرما دیتی. سوڑیا جتھے میں زمین نو تیری امت واسطے مسجد بنا دیتا ہے اوتے مٹی نو بھی پاک کر دیتا ہے. اگر پانی مل جائے تے ٹھیک ہے، نہیں ملتا مٹی نال تیمم کر کے نماز پڑھ لیا جے ثواب او نہیں مل جائے گا. اللہ دی ذات نے کیسا فضل فرمایا. زمینداروں بار کم کرنے والے ہو
اللہ دی ذات نے اس نبی دی وجہ تو ساڈے تے بھی کنا احسان تے فضل فرمایا۔ ابو داؤد دی حدیث ہے، ایک بندہ اپنے جانور چرا رہا ہے، شہر تو باہر ہے، بستی تو باہر ہے، اپنے جانوراں نو چرا رہا ہے، کھیتی باڑی کر رہا ہے، کوئی قریب مسجد نہیں تے دیکھدا نماز دا ٹائم ہو گیا، پنڈاں چوں اذاناں دی آواز آ رہی، کوئی بندہ دے قریب نہیں تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مسجد دے اندر باجماعت نماز پڑھے گا 27 دا ثواب انہوں ملے گا، تے جیڑا بندہ باہر جنگل دے اندر کلئی ہے، آسان دے کے کلئی کھڑا ہو جاندہ ہے، نماز ٹائم سے پڑھدا ہے، آقا فرماتے نے میرے رب نے اتنا فضل کیتا ہے اینو کلے نو 50 نمازاں دا ثواب مل جائے گا۔ تائی رب نے اعلان کیتا ہے، فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، سونیا میں تیری عظمت شان رکھی ہے، میں تینوں شاہد بنا کے بھیجیا ہے، گواہی دین والا۔ واہ ربا کیسی گواہی ہے، قیامت دا دن ہوئے گا، رب دی عدالت ہوئے گی، واری واری نبی پیش ہون گے، اللہ پوچھن گے میرے نبیوں تبلیغ کیتی ہے یا اللہ کیتی ہے؟ قوماں دیاں نے اللہ کوئی نبی ساڈے کول نہیں آیا، سب تو پہلی جدی پیشی ہوئے گی جناب نوح نبی دی ہوئے گی، تے قوم آکھے گی یا اللہ کوئی نبی نہیں آیا، تے نوح علیہ السلام کہن گے یا اللہ 950 سال میں تبلیغ کیتی ہے، اللہ تینوں بھی پتا ہے، قوم انکار کرے گی، رب تے جانتے ہی نے، لیکن رب العالمین فرمان گے میرے پیارے نو او نبی جن نے 950 سال تک قوم کو لوگ گالیاں کھادیاں نے، قوم کو لو پتھر بھی برداشت کیتے نے، قوم کو لو دھکے بھی کھادے نے، آج اللہ دی عدالت دے اندر قوم نے انکار کر دیتا ہے، تے پیارے نو کو لو رب پوچھ رہا نے اے میرے نو تسا تبلیغ کیتی ہے، تہاڈی تبلیغ دا گواہ بھی کوئی ہے کہ نہیں؟ ہون لگا رب دا فضل پھر مومناں دے اوتے، حضرت نوح نبی کی اعلان کرن گے اللہ اج تیری عدالت دے اندر میری تبلیغ دی گواہی اگر کوئی پیش کرے گا تیرے آخری نبی دی امت پیش کرے گی، اللہ اس امت نو بلا لین گے، دسو میرے پیارے نبی دی امت میرے نوح نبی نے تبلیغ کیتی ہے یا اللہ کیتی ہے، تہاڈے کول کی دلیل ہے؟ اے امت کی کہے گی اللہ تیرے قرآن دے اندر لکھیا ہے، اساں قرآن چ پڑھیا ہے کہ نوح نبی نے 950 سال تک تبلیغ کیتی ہے، تے جدوں امت گواہی دے گی تو ادھر پیارے نبی علیہ السلام بھی کہہ دیں گے اللہ میری امت سچ بول رہی ہے۔ حشر دے میدان دے اندر بھی رب العالمین نے اس امت دی عظمتاں رکھ دتیاں، اللہ جے میں اپنے سونے نبی تے فضل فرمایا ایویں ہی رب العالمین نے امت دے اوتے بھی فضل فرمایا، اللہ نے صفت بیان کی تھی اپنے پیغمبر دی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، سونیا تسی انہاں نو خوشخبریاں سنان والے، تسی انہاں نو رب دے عذاباں کولوں ڈران والے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کنیاں بشارتاں دے دتیاں، اللہ دی طرفوں کنے انعامات دیاں بشارتاں مل گئیاں، بڑے بڑے ایسے معاملات سن، دیکھ لو رب نے کیسی بشارت دی تھی۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے گائے دی پوجا کی تھی، توبہ دی واری آئی تے رب نے آکھیا انج نہیں توبہ قبول ہونی، اللہ کیویں ہوئے گی؟ فرمایا آپس دے اندر لڑو، ایک دوجے نو قتل کرو تے پھر تہاڈی توبہ قبول ہوئے گی۔ رب نے کالے بدل بھیج دیتے، اندھیرا چھا گیا، آپس دے اندر پھر لڑے نے، باپ بیٹے نو قتل کر رہا، بیٹا باپ نو قتل کر رہا ہے،
اے کیفیت ہو گئی ہے انہاں دی تے جدوں بڑی قتل ہو گئے رب نے فرمایا ہن رک جو ہن تہاڈی توبہ قبول ہوئی ہے کپڑے دے اوتے کوئی گندگی لگ گئی کہ اینو دھونا نہیں اینا کپڑا کٹ دیو کرزوہ بالمکاری دیواریاں آئیاں میرے سونے حبیب علیہ السلام دیا اللہ دی ذات نے ضابطے بدل دیتے کی کہہ دیتا سونیا ہن قتل کرن دی ضرورت نہیں ہن کی ہے رب العالمین نے فرمایا سورہ فرقان دے اندر رب دی رحمت نازل ہو گئی اللہ فرماتے نے الا من تاب و آمنا وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات سونیا میں تیرے تے اپنا فضل کر دیتا ہے تیرا امتی کنا بھی گنہگار میرے سامنے آ کے رو پوے میرے کولوں توبہ تائب ہو جائے سچی معافی منگ لوے اللہ فرماتے نے الا من تابا و آمنا مینو پکا یقین نہ رب من لوے کہ رب کی اعلان کر دینے فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ دینے میں رب رحمان او دے پچھلے گناہاں نو نیکیاں دے اندر بدل دیواں گا تے معافی بھی دے دیواں گا کیسا انعام آیا نظام بدل دیتا تے فرمایا سونیا تیرے امتی دے جسم دے اتے یا کپڑے تے نجاست لگ جائے انہاں نو کہہ دیو تو لو تے کپڑا پاک ہو جائے گا رب دی ذات نے کیسے کیسے انعام عطا فرما دیتے فرمایا مبشرم و نذیرا اسا تانوں خوشخبریاں سنان والا آقا نے جنت دی بشارتاں دے دتیاں آ جاؤ اسلام قبول کر لو 70 بیٹیاں دے قاتلاں نو ایمان نصیب ہو گیا جنت دی بشارت مل گئی بڑے بڑے کفر کرن والے نو جنت دیاں بشارتاں مل گئیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی سنت کے اندر رب نے ایسی برکت رکھ دی تھی فرمایا سونیا جڑا تیری سنت دے اوتے عمل کرے گا اور رب دا کیسا انعام ہویا آقا نے فرمایا جڑا بندہ میری ایسی سنت نو اپناندا ہے جدے تے لوگا عمل کرنا چھڑ دیتا ہے میں اس بندے نو اینا کوئی انعام دیواں گا کہ جڑی امت میری سنت نو چھڑ چکی ہے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من احیا سنتی عند فساد امتی فلہ اجر 100 شہید آقا فرماتے نے رب نے میری سنت چینی برکت رکھی ہے جڑی سنت تو لوگاں نے غفلت کیتی ہے جڑا اونوں اپنائے گا مینوں 100 شہید دا ثواب دے دیواں گا اے اللہ نے کرم فرمایا ہے اس اپنے سونے حبیب علیہ السلام تے اور پھر ویکھ لو رب العالمین دے نظام نو دیکھ لو طریقے کار نو ویکھ لو پورے قرآن دے اندر اللہ دی ذات نے آدم نبی دا تذکرہ آیا تے فرمایا یا آدم اسکن انت و زوجک الجنہ نوح نبی دا تذکرہ آیا تے رب العالمین نے فرمایا یا نوح انہ لیس من اہلک ہر نبی دا اللہ دی ذات نے قرآن دے اندر نام لے کے ذکر کیتا ہے کہ جدو آخری پیغمبر علیہ السلام دی باری آئی اللہ فرماتے نے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا و مبشرا کہ فرمایا یا ایوہ النبیو جاہد الکفار والمنافقین کسے جگہ تے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا کسے جگہ تے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر کہ فرمایا یاسین والقرآن الحکیم اللہ دی ذات نے اپنے نبی دے صفاتی نامہ دا تذکرہ فرمایا کہ یا ایوہ الرسول کہہ کے پکاریا ہے
پورے قرآن دے اندر رب نے یا محمد کہہ کے اپنے نبی نو کسے جگہ تے آواز نہیں دیتی. اللہ دی ذات نے دس دیتا ہے کہ میرے سونے حبیب علیہ الصلوۃ والسلام کائنات دے اندر میری ذات بھی کلی ہے تو میرے تو بعد تیری ذات بھی کلی ذات ہے. اس رب العالمین نے سانو اس سونے نبی دا امتی بنایا ہے. اللہ نے اپنے نبی دی صفات جڑیاں ذکر کیتیاں نے کہ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. ایتھے ایک بات دا ہور بھی اشارہ کر دیا نوجوانوں، اس بات پہ غور کریا جے. اصل وجہ کی سی؟ جدو نبی علیہ السلام دی والدہ سیدہ آمنہ سیدہ حلیمہ دے حوالے کرن لگیاں نے تے اس ویلے کی حال سی؟ دائیاں آخیا یہ یتیم ہے، ادا باپ تے ہے کوئی نہیں تے کی ملے گا. لیکن حلیمہ سعدیہ تیری قسمت کو قربان جائیے، اللہ نے تیری قسمت لکھیا سی. جدو نبی علیہ السلام نو نا آپ دی والدہ آمنہ نے حدیث تاریخ نو ویکھی ہے نا تے 7 ماما دا دودھ پیتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سب تو پہلے اپنی والدہ محترمہ دا، ثوابیہ دا، ام ایمن دا، حضرت سعدیہ حلیمہ سعدیہ دا، اور 3 بیبیاں سن جنہ دا نام سی برکت برکہ. تاریخ دے اندر ملتا ہے اینا بیبیاں نے نبی علیہ الصلوۃ والسلام نو گودی اٹھایا تے دودھ پلایا. جدو سیدہ حلیمہ لے کے چلیاں نے تے ظاہر پھر ماما ماما ہی ہوندیاں نے. اس ویلے ایک بات کہی سی سیدہ آمنہ پاک پیغمبر علیہ السلام دی والدہ نے فرما دیا نے صلی علی ابن کے، اے حلیمہ اس میرے بیٹے دے بارے تسلی چ رمی، فَإِنَّهُ سَيَكُونُ لَهُ شَانٌ. ایک ویلا انہیں اللہ نے میرے اس بیٹے نو بڑیاں عظمت عطا فرمانیاں نے. گودی اٹھایا اس ویلے پاک پیغمبر علیہ السلام دی والدہ نے دعاواں فرمائیاں. اس ویلے ماں دیاں دعاواں دا نتیجہ جو نکلیا ہے کہ اللہ دی ذات نے کائنات دی سرداری عطا فرما دیتی ہے. جوانو اگر دنیا دی سرداری چاہندے ہو، کوئی عزت چاہندے ہو، اپنے ماں باپ دا احترام کریا کرو. نبی دی سیرت دے اندر بات ملدی ہے اپنے ماں باپ دی خدمتاں کرو، رب دنیا دی سرداریاں عطا فرمان گے. اور اگر ماں باپ دی گستاخی کرو گے تے رب سرداریاں دتیاں بھی چھین کے ذلیل کر دیں گے. دعا کیتی ہے فرما دیا نے صلی علی ابن کے فَإِنَّهُ سَيَكُونُ لَهُ شَانٌ. حلیمہ پریشان نہ ہوئی، اے جڑا بیٹا تو اپنی گودی چلا کے اپنا بیٹا بنایا، اے دی ایک وقت ہونے بڑی عظمت ہونی ہے. کیوں؟ تاریخ دس دی ہے کہ اما حلیمہ نے آپ دی ولادت تو پہلے بڑا کچھ ویکھیا، رب نے بڑا کچھ دکھا دیتا سی تے یقین سی رب دی ذات دے اتے. اور اسے واسطے جس ویلے سیدہ حلیمہ نو آپ نے دے دیتا، انہاں دی بیٹی نے جدو اپنی گودی چ اٹھایا نا تو ادو ایک بات کہی سی کہ یا رب ابقی لنا محمدن. اللہ آ جڑا تساں سانو بھائی عطا فرما دیتا ہے نا، آ بچہ ساڈی گودی دے اندر آیا ہے، اللہ ابقی لنا محمدن. اللہ اینو دنیا دے اوتے باقی رکھنا. اللہ میں اپنی حیاتی دے اندر اپنے سپاہی نو دنیا دے اوتے سردار تے حاکم دیکھا جڑا ساری دنیا دے اوتے غالب آ جائے. اور رب العالمین نے فتح مکہ تو بعد جنگ حنین دے موقع تے سیدہ حلیمہ سعدیہ اور انہاں دی بیٹی شیما نو جڑی دعا کیتی سی او دا منظر انہاں اکھاں دے سامنے رب العالمین نے دکھا دیتا. اس واسطے خلاصہ جمعے دا اے ہوئی ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا احترام ہر مسلمان تے فرض ہے. جڑا سونے نبی دا احترام نہیں کردا او دے کول اسلام کوئی نہیں، اور جڑا والدین دا احترام نہیں کردا او دے کول عزت ہے ہی کوئی نہیں. دنیا دا
عزیز ترین انسان ہوئے جڑا ماں باپ دا خادم ہے، اور دنیا دا ذلیل ترین انسان ہوئے جڑا ماں باپ دے نافرمانی کردا ہے، انہاں نوں گالیاں دیندا ہے، لڑدا جھگڑدا ہے۔ اللہ تعالی قیامت دے دن اپنے سونے نبی دے قدمہ جگہ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔